یہ نسبت کی وجہ سے ہے. تو ہم بڑے خوش قسمت ہیں کہ ہماری نسبت ان ولیوں سے، ان کی وجہ سے، میلاد والے سے ہماری نسبت جڑ گئی ہے. تو ہمارا بیڑا پار ہے انشاءاللہ تعالی. شاعر لکھتا ہے کیا شان احمدی کا چمن میں ظہور ہے، کیا شان احمدی کا چمن میں ظہور ہے، ہر گل ہر شجر میں محمد کا نور ہے. نعرے کے لیے کھڑے ہو جائیں. علامہ ارشد نقشبندی صاحب تشریف لے چکے ہیں. بابا جی خادم رضوی صاحب بھی ہمیں یہی سبق دے کے گئے ہیں، عشق و نموز. قرآن پاک کی آیت مبارکہ ہے یا ایھا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم. اللہ پاک کہہ رہا ہے اے ایمان والو، جس نے میرے دین کی مدد کی میں نے اس کی مدد کی اور وہ ثابت قدم رہے گا. ہمارے بابا جی الحمدللہ اللہ پاک کا لاکھ لاکھ شکر ہے کہ ہمارا ان سے نسبت ہے، ہماری نسبت ہے ان سے. وہ لاٹھی چارج میں بھی ثابت قدم رہے، وہ آنسو گیس میں بھی ثابت قدم رہے، وہ جیل کی سلاخوں میں بھی ثابت قدم رہے، یعنی کہ ہر لمحے ثابت قدم رہے. اور اللہ پاک نے ان کی مدد کی. آج ہم یہ فیض ان سے ہمیں حاصل ہوا ہے. اور الحمدللہ اللہ پاک کا لاکھ لاکھ شکر ہے کہ بابا جی اپنے چراغ یہاں پہ جلا کے گئے ہیں. میں اب ہمارے سراخاں ہیں بڑی محبت کے ساتھ حافظ محمد عدیل چشتی صاحب وہ تشریف رکھتے ہیں. بڑی محبت کے ساتھ بارگاہ عقیدت میں ہدیہ گلدستہ پیش کرنے کے لیے میں دعوت دوں گا حافظ عدیل چشتی صاحب. اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. جیسے مجھے فیاض بھائی کا حکم ہوا ہے میں انشاءاللہ ویسے ہی اپنی 2 کلام پڑھ کے حاصل کو مکمل کروں گا. ہر ویلے رواں کردہ میں باتاں حضور دیا، ہر ویلے رواں کردہ میں باتاں حضور دیا، دن رات رواں پڑھتا بس نعتاں حضور دیا، دن رات رواں پڑھتا میں نعتاں حضور دیا. اج عرشاں تے فرشانوں خالق نے سجایا اج عرشاں تے فرشانوں خالق نے سجایا اج رب نال ہونیاں نے ملاقات حضور دیا، اج رب نال ہونیاں نے
ملاقات حضور دیا، اس کرتے کرم ہویا دکھ دوری ہو گئے سارے، اس کرتے کرم ہویا دکھ دور ہو گئے سارے، جس کرتے بھی پہ گئیاں نے نگاہ حضور دیا، جس کرتے بھی پہ گئیاں نے نگاہ حضور دیا، عاشق میرے آقا دے دیکھو حضرت بلال جائے، عاشق میرے آقا دے دیکھو حضرت بلال جائے، مارا کھا کے بھی کہتے نے کیا بات حضور دیا، مارا کھا کے بھی کہتے نے کیا بات حضور دیا، عاشق میرے آقا دے دیکھو بابا رضوی جائے، عاشق میرے آقا دے دیکھو بابا رضوی جائے، جیلاں جا کے بھی کہندے نے کیا بات حضور دیا، جیلاں جا کے بھی کہندے نے ہاں کیا بات حضور دیا، یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک۔ او عاشق میرے آقا دے دیکھو سعد رضوی جائے، عاشق میرے آقا دے دیکھو سعد رضوی جائے، جیلاں جا کے بھی کہندے نے کیا بات حضور دیا، جیلاں جا کے بھی کہندے نے ہو کیا بات حضور دیا، ہاتھ لون چھڑی نو جے اور بھی روشن ہو جاندی ہے، ہاتھ لون چھڑی
نوجے ابھی روشن ہو جا دیے راحت کی بیان کرا میں صفات حضور دیا راحت کی بیان کرا میں صفات حضور دیا ہر ویلے روا کرتا میں بات حضور دیا پڑھیے صلی اللہ علیہ یا رسول یا حبیب اللہ۔ پی نصیرالدین نصیر شاہ صاحب رحمۃ اللہ علیہ کا لکھا ہوا کلام ہو سکے تو تم آپ یہاں مل کر پڑھیے گا۔ راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں لوگ محفل کو سجاتے ہیں کہ آپ آتے ہیں لوگ محفل کو سجاتے ہیں کہ آپ آتے ہیں راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں اہل دل گیت یہ گاتے ہیں کہ آپ آتے ہیں اہل دل گیت یہ گاتے ہیں کہ آپ آتے ہیں آنکھ رہ کے اٹھاتے ہیں کہ آپ آتے ہیں آنکھ رہ کے اٹھاتے ہیں کہ آپ آتے ہیں راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں اہل ایمان کے لبوں پر ہے درود اور سلام اہل ایمان کے لبوں پر ہے درود اور سلام یوم میلاد مناتے ہیں کہ آپ آتے ہیں یوم میلاد مناتے ہیں کہ آپ آتے ہیں راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں اور دل کو جلووں کی طلب آنکھ کو طیبہ کی لگے دل کو جلووں کی طلب آنکھ کو طیبہ کی لگے دیکھیے مجھ کو بلاتے ہیں کہ آپ آتے
ہیں، دیکھیے مجھ کو بلاتے ہیں کہ آپ آتے ہیں، راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں۔ چاند تاروں میں نصیب آج بڑی ہلچل ہے، چاند تاروں بے نصیر آج بڑی ہلچل ہے، یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں، یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں، راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں۔ ہم تو محفل کو سجاتے ہیں کہ آپ آتے ہیں، راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں۔ حضور کی آمد، حضور کی آمد، مٹھار کی آمد۔ ماشاءاللہ ہدیہ نعت کرنے کے لیے ہمارے امام صاحب صدیق صاحب ماشاءاللہ پڑھتے ہیں جب وہ قرآن تو ہو جاتا ہے تازہ ایمان۔ ٹھیک ہے، قرآن سننا فرض اور پڑھنا سننا، تو محبت کے ساتھ میں بچے سے تماس کروں گا کہ وہ خاموشی کے ساتھ کلام پاک کو سنیں۔ جناب قاری محمد بخش چشتی رضوی صاحب، ان سے گزارش ہے کہ وہ قرآن پاک کی تلاوت سے ہمارے دلوں کو منور کریں۔ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وإسماعيل ربنا تقبل منا وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا ربنا
أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب إنك أنت التواب الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم إنك أنت العزيز الحكيم صدق الله العظيم ہم بھی جا کر ان کا خطاب سنتے تھے. وہ کون ہیں؟ وہ کون شخصیات ہیں جس کی آپ زیارت کر رہے ہیں؟ حضرت علامہ مولانا عالم نبیل فاضل جلیل شہنشاہ خطابت میری مراد حضرت علامہ مولانا حافظ محمد ارشد نقشبندی صاحب، وہ آپ کے سامنے جلوہ فروز ہیں. اب ان کی اعلان کریں. میں آپ کی خدمت کے اندر ادباً احتراماً ہاتھ باندھ کے انکساری کے ساتھ عرض کرتا ہوں وہ ممبر پر تشریف لائیں. آپ کا حضرت صاحب کا نعروں کی گونج میں استقبال کیجئے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ. سرکار کی آمد، دلدار کی آمد، سونے کی آمد، آقا کی آمد. تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت حضرت علامہ مولانا الحافظ محمد ارشد نقشبندی.
الحمد لله الذي هدانا للإسلام والصلاة والسلام على خير الأنام وعلى آله وصحبه الكرام أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا ذرا صاف کر دو بات سب بیس ختم کرو قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم أنا محمد وأنا أحمد وأنا الماحي الذي يمحو الله بي الكفر وأنا الحاشر الذي يحشر الناس على قدمي وأنا العاقب الذي ليس بعده نبي صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم نحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال درود پاک پڑھ لو ایک دو مرتبہ سارے دوست الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا رحمت للعالمین
اللہ جل مجدہ الکریم جل جلالہ اما نوالہ اتم برہانہ عظم شانہ جل ذکرہ عز اسمہ دی حمد و ثنا نبی رحمت نبی مکرم نور مجسم شفیع معظم تاجدار عرب و عجم فخر آدم و بنی آدم امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبی قائد المرسلین سید سروراں غم گسار جہاں شافع روز جزا احمد مجتبی حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارکہ وسلم دی ذات بابرکات پر انوار تے ہدیہ درود و سلام نذرانہ محبت و عقیدت پیش کرنے تو بعد قابل صد احترام ذوی الاحتشام امام و خطیب جامع مسجد حاضہ حضرت علامہ مولانا محمد بخش رضوی صاحب رونق محفل حضرت علامہ مولانا صغیر احمد رضوی صاحب ثناخان رسول محترم جناب محمد عدیل صاحب اراکین انتظامیہ کمیٹی مسجد حاضہ بانیان محفل پاک اور آج دی اس پاکیزہ محفل پاک دے اندر شرکت فرمانے والے حاضرین سامعین و ناظرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم محمد فیاض جٹ صاحب دی دعوت تے میں تہاڈے سامنے کچھ لمحات واسطے حاضر ہاں۔ کچھ سال قبل پہلے بھی ایک مرتبہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر حاضری دا شرف حاصل ہویا۔ اج دوسری مرتبہ میں تواڈے سامنے اپنے معافی ضمیر دا اظہار کر رہے ہیں۔ اج دی اے عظمت و شان والی رات جس رات دے اندر اللہ دے پیارے حبیب علیہ السلام تشریف لے آئے، تو اس خاص رات دے اندر یہ پروگرام بڑی سعادت و برکت والی رات ہے۔ ساڈا مل بیٹھنا اس محفل پاک دے اندر خالق کائنات اپنی بارگاہ قبول فرمائے۔ میں کوشش کرانگا کہ جتنے کے دوست تسی بیٹھے ہو اس دے مطابق ہی میں تہاڈا وقت لواں۔ کیونکہ جس طرح اس محفل پاک وچ تسی بیٹھے ہو اس طرح تو جڑی تقریر یاد ہوئے وہ بھی بھول جاندی ہے۔ میں
کوئی رٹا لا کے نہیں آیا کہ میں اے گل جا کے بیان کرنی ہے محفل پاک ذوق دے مطابق گل ہوندی ہے. جس طرح دا ذوق ہوندا ہے اس طرح دا خطیب دا خطاب ہوندا ہے. چونکہ نعت شریف پڑھنی آسان ہے. نعت شریف پڑھنے والا ماحول دیکھتا ہے کہ نہیں تو اکھاں بند کر کے 2-4 شعر پڑھ کے اپنی جان چھڑا لینا ہے. تو میں کوئی فارمیلٹی پوری نہیں کرنی. میری کوشش ہے کہ میں جڑی بات کراں میں بھی سمجھ کے کراں تے تانوں بھی سمجھان دی کوشش کراں. تقریر دے اندر اور نعت شریف دے اندر تھوڑا جا فرق ہے. تو لہذا میں تہاڈی تھوڑی جی توجہ دا طالب ہاں. بچیاں دا بھی شور ہے. کچھ شرارتی بچے چلے گئے نے تے کچھ موجود نے. اگر تہاڈی توجہ میرے ول ہو گئی میری تہاڈے ول تے اے بچے بھی چلے جان گے. بچیاں نو مسجد چ آنا چاہیے, بچیاں نو مسجد چ لیانا بھی چاہیے, مگر انہاں بچیاں نو جنہ دا یہ نہیں سمجھ رکھ دے ہون کہ مسجد دے تقدس نو محفل پاک دے تقدس نو سمجھ دے ہون. زیادہ چھوٹے بچے اور نابالغ بچے انہاں نو مسجد چان تو منع کیتا گیا جڑے مسجد دے تقدس دا خیال نہیں رکھ سکتے. بچہ سمجھدار ہوئے جڑا مسجد دے تقدس نو سمجھے, محفل پاک دے ماحول نو سمجھے, تو اس نو آنا چاہیے. تو بہرحال ساڈے چونکہ وڈے تے آندے نہیں تے پھر بچیاں دے سر تے ہی تھوڑا جہا ایک ماحول بندا ہے. تو میں بلا تمہید بلا تاخیر چند گلاں تواڈے سامنے کرنا چاہنا. تسی توجہ نال میری گفتگو سماعت فرماؤ. تسی تھوڑا جہا اگر اگے تشریف لے آؤ, جڑے ہے اگے آؤ جناب, آؤ تھوڑا جہا اگے. میں کچھ نہیں کہندا تانوں, میں بس گل سنانی ہے سرکار علیہ السلام دی عظمت و شان دی, آپ دی ولادت باسعادت دی. نوجوان بھی جتھے ٹیکاں لا لین تے کشمیر بنے گا پاکستان بہت مشکل ہے. تو بڑھیاں دی تے سمجھ آندی ہے ٹھیک ہے کمر دردے کو ٹیک لگائی, تو جواناں نو تے کم از کم ٹیک نہیں لانی چاہیے. تو اج دی خاص رات دا ٹائم میرے کو حافظ اپنا محترم فیاض جٹ صاحب نے لیا ہے. تے میں چونکہ انہوں نے میں دسیا تھوڑا جا کوئی فوتگی ہوئی, اتھے بھی کچھ دوست گئے نے جدی وجہ نال, وگرنہ میں تو سمجھدا سا کہ مسجد چھوٹی جی مسجد ہے تو مین رات نو تو عوام بہت زیادہ ہو جاندی ہے, تو شاید مسجد چھوٹی ہوئے. تو بہرحال چلو جو بھی تہاڈا ماحول ہے, مینوں ہن تسی اے محسوس نہیں ہون دینا کہ تسی تھوڑے جے بندے بیٹھے. بس اینی کہ میری تہاڈے اگے ریکویسٹ ہے. میں اور کسے چیز دا طلبگار نہیں تہاڈے کول. جیڑی میں گل کراں انہوں توجہ نال تسی سننا ہے, کیونکہ سرکار علیہ السلام دی بات ہوئے تے سامعین دی توجہ نہ ہوئے تے گل اتھے کرنی نہیں چاہیے. کیونکہ اسی کیڑا کسے سیاسی لیڈر دا تذکرہ کرن لگے ہیں, یا اسی کوئی جناب کسے چودھری دی گل کرنی ہے, کسے وڈیرے دی, کسے جگیردار دی گل کرنی ہے. اسی تے نبیاں دے امام دی گل کرنی. اس ہستی دا ذکر ہونا ہے جس ہستی دی وجہ تو کائنات مارز وجود میں چاہیے. اگر یہ محبوب نہ ہوندے تو کچھ بھی نہیں سی ہونا, کسے چیز دا نام و نشان بھی نہیں سی ہونا. اگر یہ محبوب تشریف نہ لے ہوندے کائنات مارز وجود میں ہی نہ ہوندی. یہ سارا صدقہ میرے مصطفیٰ ہے. تو لہذا اساں گل کرنی ہے اپنے پیارے نبی علیہ السلام دی, اللہ دے محبوب دی, اپنے محبوب دی. یہ وہ محبوب ہے جیڑا رب دا بھی محبوب ہے تے ساڈا بھی محبوب ہے. اور ہم اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں کیونکہ ہم تو محبوب بھی محبوب خدا رکھتے ہیں. ساڈا محبوب ہوئے جڑا اللہ دا بھی محبوب ہے تو وہی ساڈا محبوب ہے, اور رب دا بھی محبوب تے ساڈا بھی محبوب. اسی اس چیز تے غور و فکر نہیں کردے کیونکہ سانو بغیر مشقت تو, بغیر محنت تو, بغیر آرزو تو, بغیر ریکویسٹ تو, بغیر دعا کرن تو, بغیر خواہش تو رب نے اپنے محبوب دا امتی بنا دیتا ہے. وگرنہ
12 ਅੰਬੀਆ अलैहिमुस्सलाम ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਮਿਲਦਾ ਕਿਤਾਬਾਂ ਦੇ ਅੰਦਰ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਨਬੀ ਹੋ ਕੇ ਸਾਡੇ ਆਕਾ ਦੇ ਉਮਤੀ ਹੋਣ ਦੀ ਖਾਸ਼ ਕੀਤੀ। ਰੱਬ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨਬੀ ਬਣਾਇਆ ਹੈ, रसालत दा ताज पहनाया है, साहिब किताब नबी, साहिब शरीयत नबी। ते रब्बे कायनात ने नबूवत जैसी अजमत और शान वाली चीज और नबूवत जैसे मनसबे जलीला तो फायज कीता है। ते खाल के कायनात दे पैगंबर नबी हो के रसूल हो के साडे आका दे उम्मती होने की दुआ करते रहे, साडे आका दे उम्मती होने की खाश करते रहे। जेड़े साडे महबूब ने उन्हां दे उम्मती होने की ख्वाहिश नबी करते रहे। रब दे नज़दीक सब तो बड़ा मनसब मनसब नबूवत है, मनसब रसालत है। सारी कायनात दे आम मोमिनां नूं जमा कर लिया जाए तो एक वली दा सानी कोई नहीं हो सकता। सारी कायनात दे औलिया मिल जान ते एक कुतब दा सानी कोई नहीं। सारे कुतब जमा हो जान, एक कुतबुल अकताब दा सानी कोई नहीं। सारे कुतबुल अकताब मिल जान ते एक गौस दा सानी कोई नहीं। सारे गौस जमा हो जान, एक गौसुल अगियास दा सानी कोई नहीं। सारे गौसुल अगियास मिल जान ते एक ताबी दा सानी कोई नहीं। सारे ताबीन जमा हो जान ते एक सहाबी दा सानी कोई नहीं। सारे सहाबा जमा कर ले जान ते वो 1400 सहाबा जिन्हों ने मेरे आका दे हथ ते दरखत दे थले हुदैबिया दे मकाम ते सरकार दे यदुल्ला वाले हत्थां ते बैत की, उन्हां 1400 सहाबा दा सानी कोई नहीं। अगर वो 1400 सहाबा जमा कर ले जान, उन्हां चो 313 सहाबा जिन्हां ने बदर दे मैदान विच मेरे आका करीम दे नाल शिरकत की, उन्हां 313 दा सानी कोई नहीं। अगर वो 313 सहाबा जमा कर ले जान ते उन्हां दे विच 10 सहाबा अशरा मुबशरा जिन्हां नूं मदीने दे ताजदार ने दुनिया ते जन्नत दी बशारत देंदियां इरशाद फरमाया सी, अबू बकर फिल जन्ना, उमर फिल जन्ना, उस्मान फिल जन्ना, अली फिल जन्ना, तलहा फिल जन्ना, जुबैर फिल जन्ना, अब्दुल रहमान बिन औफ फिल जन्ना, सईद बिन ज़ैद फिल जन्ना, साद बिन अबी वकास फिल जन्ना, अबू उबैदा इब्ने जर्राह फिल जन्ना। इन्हां 10 सहाबा दा सानी कोई नहीं। अगर इन्हां 10 असहाब नूं जमा कर लिया जाए, इन्हां दे विच जनाबे अबू बकर, जनाबे उमर, जनाबे उस्मान ते जनाबे अली उल मुर्तदा, इन्हां चारां दा सानी कोई नहीं। इन्हां चारां असहाब नूं जमा कर लिया जाए ते ताजदारे सदाकत दा सानी कोई नहीं। सारी कायनात दियां सदाकतां मिल जान ते एक नबी दा सानी कोई नहीं। सारे नबी जमा हो जान ते एक रसूल दा सानी कोई नहीं। सारे रसूल जमा कर ले जान, आमिना दे लाल दा सानी कोई नहीं। असी जिस महबूब की गल करनी है उस जैसा ते कायनात विच है ही कोई नहीं, और उसकी वजह नाल कायनात मार से वजूद विच आई। लौला का लमा खलकतुल अफलाक, खलकतुल शम्स, खलकतुल कमर, खलकतुल नार। तवील हदीस है। महबूब तेनू पैदा करना मकसूद ना हुंदा, मैं जमीन पैदा ना करदा, आसमान पैदा ना करदा, मैं चंद पैदा ना करदा, मैं सूरज पैदा ना करदा, जन्नत पैदा ना करदा, मैं दोज़ख पैदा ना करदा। हत्ता के फरमाया कि महबूब लौला का लमा अज़हरतुर रबूबिय्या, तेनू पैदा करना मकसूद ना हुंदा ते मैं अपना रब होना ही जाहिर ना करदा। ये जो कायनात है, अज लोग इस ते जनाब इतराज करते हैं। देखो जी, ये जेड़े सुन्नी ने ये मिलाद का जश्न मनाते ने, ये झंडियां लाते ने, ये झंडे लाते ने, ये मिर्चां लाते ने। मिर्चां कईयां नूं वैसे बड़ियां लग जांदियां ने। तवज्जो है? जागदे हो पे? थक ते नहीं गए? हाथ खड़े करके दसो हाँ, जेड़े जेड़े थके हो, जेड़े को चार बैठे हो भी थके हैं। इत्थे तकरीर की करनी? दौर दे नाल, वक्त दे तकाजे दे नाल अंदाज बदलते ने। बेवकूफां वालियां गल्लां अज भी 1400 साल बाद लोग करी आ रहे हैं। इतना जदीद दौर आ गया है। कहते ने जी दसो
کسی صحابی نے جھنڈیاں لائیاں نے، نیٹ تے بھی شوشے چھڑ دے جی جھنڈیاں لائیاں کسی صحابی نے، کتنا احمقانہ سوال ہے۔ جس دور دے اندر قرآن لکھن واسطے کاغذ نہ ملے، قرآن لکھیا جائے ہڈیاں تے، قرآن لکھیا جائے درختاں دے پتیاں تے، جس دور دے اندر قرآن لکھیا جائے چمڑے تے، تو 1400 سال بعد کوئی بندہ کہے کہ جی سانو بکھاؤ کہ ابو بکر صدیق نے جھنڈیاں لائیاں نے، عمر نے جھنڈیاں لائیاں نے، عثمان نے جھنڈیاں لائیاں نے، علی المرتضیٰ نے انج خوشی کیتی ہے۔ وہ وقت دے تقاضیاں نال انداز بدل دے نے، جدوں قرآن لکھن واسطے کاغذ نہیں تے اے کہنا جی اس دور جھنڈیاں ہے سن۔ کنا عجیب بیوقوفاں والا سوال۔ جس دور دے اندر کپڑے دی اتنی کمی سی، سید الشہداء حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو غزوہ احد دے اندر آپ نے جڑا تہمت شریف جڑی چادر شریف بننی سی اسے دے اندر ہی آپ نو کفن دتا گیا، ایک کوئی چادر ہے تے آپ دا چونکہ قد مبارک لمبا سی، بڑے جوان سن، قد مبارک زیادہ سی، تے آپ دے سرانے والے پاسے اگر وہ چادر کیتی جاندی سی سر والے پاسے تے پیر ننگے ہو جاندے سن، ایک ہی چادر سی، تے جے پیراں والے پاسے دیتی جاندی سی تے سر ننگا ہو جاندا سی۔ اتنی کمی سی کپڑے دی، تے اج 1400 سال بعد کوئی بندہ کہے کہ بکھاؤ جی صحابہ کرام نے کوئی بینر لائے سن۔ جس دور دے اندر کھانے دی اتنی کمی، ادھی کھجور صحابہ کھا کے سارا دن کافراں نال لڑائیاں کرن، جنگاں کرن، خندقاں کھودن، تے اج دا کوئی بندہ کہ دسو جی صحابہ کرام نے دیگاں پکائیاں سن۔ توجہ نہیں آیا تھوڑی؟ تھوڑا جہا ہلدے جولدے رہو، منہ بولدے رہو سبحان اللہ کو ماشاءاللہ جزاک اللہ، تاکہ مینوں پتہ لگے میں یار میں قبرستان تے تقریر نہیں کر رہا، میلاد شریف دا پروگرام۔ توجہ ہے تھوڑی؟ کہ اج جڑے لوگ سوال کرتے ہیں بیوقوفاں والے سوال نے کہ جی انہوں نے جھنڈیاں لائیاں سن، انہوں نے دیگاں پکائیاں سن، انہوں نے بینر لائے سن۔ کیسا عجیب سوال ہے بھئی، وقت دے تقاضیاں دے نال نال انداز بدل دے نہیں۔ اسی کدوں کہنے اسی اپنے دوستاں نو منع کر جڑے خرافات کردے نے، بدعات کردے نے، میلاد دے پروگراماں دے اندر، جلوس دے اندر، جلسیاں دے اندر، اسی منع کرنے، خود علماء منع کر دے ایک کام نہ کرو، یہ دے نال اہل سنت بدنام ہوندے۔ مگر جڑا اصل کام ہے، اسی ہن شادیاں بیاواں دے موقع تے کتنیاں خرافات کرنے ہیں، تے کدی کسے کہہ کہ جی بیاہ نہیں کرنا چاہیے، شادی نہیں کرنی چاہیے، ٹھیک ہے جڑیاں دے اندر خرافات نے انہاں نو ختم کرو۔ شادی دے اندر ٹوٹل 6 چیزاں نے، نکاح دے اندر شادی دے اندر ٹوٹل 6 چیزاں نے جڑیاں سنت تو ثابت نے، جڑا ایک طریقہ ہے نکاح دا۔ اس تو علاوہ سی جو کچھ بھی کرنے ہیں ساریاں خرافات نے۔ شادی دے اندر 2 فرض نے، نکاح دے اندر 2 فرض، 1 واجب تے 3 سنتاں۔ چلو اج یہ بھی مسئلہ سن لو اسے بانے، ٹوٹل نکاح دے اندر 6 چیزاں نے، 2 فرض نے، 1 واجب ہے تے 3 سنتاں نے۔ فرض کی ہے 2 گواہ تے ایجاب و قبول۔ ایجاب و قبول کروانا، لڑکی کو اجازت لے کے لڑکے نو دسنا کہ بھی اے لڑکی تینوں اینے حق مہر دے بدلے قبول ہے، سامنے نہ گواہاں دے شریعت محمدی دے مطابق فلاں بنت فلاں۔ ایجاب و قبول اور 2 گواہ یہ فرض ہے نکاح دے اندر۔ یہ فرض نے 2 چیزاں، 1 واجب ہے حق مہر تے 3 سنتاں نے۔ خطبہ نکاح، خطبہ پڑھنا یہ سنت نکاح دے اندر، اور کوئی چھہارے کھجوراں مٹھائی وغیرہ کوئی تقسیم کر دے۔ خطبہ نکاح اور مٹھائی وغیرہ تقسیم کرنا، کوئی میٹھی چیز، اور ولیمہ، یہ 3 سنتاں۔
2 فرض 1 واجب تے 3 سنتاں. اس تو علاوہ جو کچھ بھی تسی کر دیو سارے خرافات نے, بدعات نے, غلط ہے, فضول خرچی ہے, لیکن کدی کسے منع نہیں کیتا. تے میلاد شریف دا جدوں موقع ہوندا ہے تے ادو جناب دلیلاں سن دسو جی جھنڈیاں کنے لائیاں نے, سن دسو دیگاں کنے پکائیاں نے, پھر یتیم یاد آتے ہیں محلے دے, بیوہ یاد آتی ہے, سارا سال نہیں یاد آتی. جب آتا ہے ماہ میلاد تو ہوتا ہے عجب شیوا, سارا سال تو یاد نہ آئی محلے کی بیوہ. سال تو بعد جدو میلاد شریف ہوتا ہے تو محلے کی بیوہ یاد آ جاتی. کائنات تی سجائی رب نے محبوب واسطے میں, جدو میلاد میرے رب دا اے میلاد یعنی محبوب نو بھیجن واسطے کائنات میرے رب نے بنائی. اس تو بڑا انتظام انسلام کون کر سکتا ہے؟ رب نے اپنی شایع نشان محبوب دے میلاد دا یہ پروگرام بنایا ہے, کیونکہ رب کائنات نے محبوب دے نور نو بنا کے اپنے قرب خاص وچ رکھیا. میں اس موضوع دی طرف نہیں جا سکتا, میرے کو اتنا وقت نہیں کہ میں اتنی طوالت وچ جاواں کہ خالق کائنات نے اپنے محبوب علیہ السلام نو جے میں کہاں سینکڑیاں سال تے تھوڑا ہے, جے میں کہاں ہزاراں سال تے تھوڑا ہے, جے میں کہاں لکھاں سال تے تھوڑا ہے, اگر میں کہاں کروڑاں سال تے تھوڑا ہے, جے میں کہاں ارباں سال تے اے بھی مبالغہ نہیں کہ رب نے اپنے محبوب دے نور نو تخلیق فرما کے ارباں سال اپنے قرب خاص وچ رکھیا ہے. اپنے محبوب نو اپنے واسطے بنایا رب نے. خدا سی یا میرا مصطفیٰ سی. اور یہ دیتے اگر میں اور روایت کوڈ کر جاواں تو بے جا نہیں ہوئے گی کہ جدو حضرت جبریل امین علیہ السلام میرے آقا کریم دی بارگاہ چاہے تو سرکار علیہ السلام فرمایا, جبریل کم امرت من السنین, سالان دے اعتبار نال تیری عمر کتنی ہو گئی ہے. حدیث مشہور ہے, میں صرف اشارہ کرنا چاہنا. تو میرے آقا کریم نے جدو سوال کیتا حضرت جبریل امین دی بارگاہ آپ نو پوچھیا کم امرت من السنین, کتنے سالان دا ہو گیا جبریل تو, سالان دے اعتبار نال تیری عمر کتنی ہو گئی؟ جبریل عرض کر دے لست عالم, یا رسول اللہ منو نہیں پتا, عمر نہیں زیادہ سی, پتہ ہی کوئی نہیں. آقا کریم فرمایا کوئی اندازہ تے ہوئے گا, کوئی اندازہ دس دیو جبریل. وہ پھر ایک اندازہ دس دے, انا فی الحجاب الرابع نجم یطلع فی کل 70,000 سنۃ مرہ ورأیتہ 72,000 مرہ. اے انہوں نے اپنا اندازہ دس. کہنے لگے آقا کریم منو اندازہ ایک ہے کہ چوتھے آسمان تے چوتھے حجاب تے ایک ستارہ طلوع ہوندا سی 70,000 سال بعد, تے میں انہوں اپنی اکھاں نال 72,000 واری ویکھے. ایک اندازہ رف جا نکل دا حضرت جبریل امین علیہ السلام دی عمر دا, یعنی 70,000 ملٹیپلائی 72,000, یعنی 70,000 نو 72,000 نال ضرب دیتی جائے تو اے حضرت جبریل امین علیہ السلام دی عمر دے سال جڑے نے وہ نکل آنگے. تو 70,000 نو 72,000 نال اگر ضرب دئیے تسی دینی نہ شروع کر دینا, میں دے کے لے آیا, میرے تے اعتماد کر لو. 70,000 نو 72,000 نال ضرب دئیے تے اے 5 ارب 4 کروڑ سال بن دے. 5 ارب 4 کروڑ سال یہ حضرت جبریل امین علیہ السلام دی عمر دا ایک اندازہ ہے. ہن سوال تھے وے کہ سرکار علیہ السلام نے کیا اگے کوئی بات کیتی یا اتھے بات ختم کر دیتی؟ اگر تے صرف جناب جبریل دی عمر پوچھنا مقصود سی تے جبریل علیہ السلام نے اندازہ دس دیتا ہے. سرکار نو اگے کو گل نہیں سی کرنی چاہیے, مگر میرے آقا کریم نے اگے قسم اٹھا کے ایک بات ارشاد فرمائی. معلوم ہویا میرے آقا کریم جبریل دی عمر نہیں سن پوچھنا چاہتے, اپنی دسنا چاہتے. سرکار نے قسم اٹھا کے فرمایا, جدو ایک گل سنی نا حضرت جبریل امین علیہ السلام دی زبان چو, تے آقا کریم فرمایا وَعِزَّتِ رَبِّی أَنَا ذَلِكَ الْكَوْكَبْ, فرمایا جبریل منو میرے رب دی عزت دی قسم ہے جڑا ستارہ 70,000 سال بعد طلوع ہوندا سی تو انہوں 72,000 واری ویکھے ہے, وہ جڑا طلوع ہونے والا ستارہ سی وہ میں ہی ساں.
अरबां करोड़ां साल रब ने अपने महबूब नू अपने कुरबे खास विच रखिया है। ये तो रब नू जदों मकसूद होया कि मैं अपने वास्ते तो महबूब नू बना लिया, ते हुण महबूब वास्ते भी तो कुछ बनावा। मैं बड़ा शार्ट जिहा अपना मौजू बयान कर रहा, चंद नुक्ते अर्ज करने ने, तवज्जो है। रब्बे कायनात ने अपने वास्ते महबूब बना लिया, हुण ख्याल आया कि महबूब वास्ते भी तो कुछ होना चाहिए, ते फिर एक कायनात महबूब वास्ते सजाई। अगर महबूब तशरीफ न लियाना हुंदा ते असीं ते हुंदे ही ना, एक कायनात बनदी ही ना। रब दा अंदाज देख, रब्बे कायनात ने अपनी शाया ने शान महबूब वास्ते इंतजाम किया है। अज कोई कवे जी असी तो अपनी हल्की फुल्की इस्तात के मुताबिक खुशी करने हैं ना, रब्बे कायनात ने महबूब नू भेजण वास्ते इंतजाम कैसे किए? ना फलक होता, ना चांद होता, ना तारे होते, ना शहर होती, ना रात होती। ना फलक होता, ना चांद होता, ना तारे होते, ना शहर होती, ना रात होती। तेरा जमाल ना अगर न होता तो ये कायनात ना होती। वाह, फयाज जट साहब ने जनाब ये कमाल किया है, जुमले पढ़े तो मैनू भी फिर एक कलाम याद आ गया जी, अब्दुल सत्तार न्याजी दा। उन्हें भी इस मकाम ते कमाल की और ऐन मुताबिक के मेरी गुफ्तगू ते हजरत अब्दुल सत्तार न्याजी सोहनी गल कर गए, कहंदे ने की बनाया यार ने एक यार वास्ते। इंज पढ़न का मजा नहीं आएगा, पढ़ना मेरे नाल, मगर तसव्वुर करके वेखो ना, रब्बे कायनात भी कुरान के अंदर फरमांदा है, ये जिहड़ी मैं कायनात सजाई, ये तखलीक की, ये चीज़ां बनाईयां ने, जमीन बनाई, आसमान बनाया, फरमाए दे वल तवज्जो करो, गौर करया करो। कुरान फरमांदा पिया, फला यंजुरूना इलल इबिली कैफा खुलिकत व इलस समाई कैफा रुफियत व इलल जिबाल कैफा नुसिबत व इलल अर्दी कैफा सुतिहत। गौर ते करो, फरमाया असां आसमान नू किवें बुलंद कर दिता है, बगैर सतूना तो आसमान नू खड़िया कर दिता है। फरमाया जमीन देखो असां किवें फैला दी, पहाड़ां नू वेखो असां किवें नसब कर दिता है। ये जिहड़ी कायनात मेरे रब ने बनाई, गौरो खोज करने की जरूरत है। इतना बड़ा आसमान बगैर सतूना तो मेरे रब ने खड़िया कर दिता है। ये जमीन जिहड़ी फैलाई, पता नहीं इहदा मशरक किथे ते मगरब किथे। आइनस्टाइन मशहूर साइंसदान गुजरिया है, वो अपनी तरक्की दे जिथे कमाल बयान करदा है, उहदे नाल नाल उन्हें एक इतराफ भी कीता है। वो कहंदा अगर मेरी उम्र 1 मिलियन साल यानी 10 लाख साल हो जाए, कहंदा इतनी तरक्की दे बावजूद मैनू पता नहीं चल सकता रब दा मशरक कित्थों शुरू हुंदा है, मगरब दा किनारा केड़ा है, शुमाल कित्थों है ते जनूब कित्थे वे। आइनस्टाइन कह गया कि मैं इतराफ करना वा, मैनू जमीन दे तूलो अर्ज दा पता नहीं चल सकता। रब ने जदों महबूब नू भेजना है, कैसे इंतजाम फरमाए ने, ते ये तसव्वुर करके पढ़ोगे ते ईमान ताज़ा होगा। की बनाया यार ने, एक की बनाया यार ने एक यार वास्ते। रब महफिलां सजाइयां ने सरकार वास्ते, रब महफिलां सजाइयां ने। हाँ हाँ माशाअल्लाह, पहले नालों थोड़ा जा फर्क तुहाडा पै गया है, पर जिस तरह की गूंज मैं चाहना वैसी हाले नहीं पई। रब महफिलां सजाइयां ने, ए दिल याद लई बनाया, तारीफ लई जुबान, ते अखियां बनाइयां सोने दे दीदार वास्ते। अखियां बनाइयां दीदार, रब महफिलां सजाइयां ने।
रब ने जलसे नहीं कीते? 2 जलसे खास मेरे रब ने कीते ने। मैं नहीं कह रहा, मैं कहा मेरी बात गलत हो सकती है, किसी मुफ्ती मौलवी की बात गलत हो सकती है, शेखुल कुरान शेखुल हदीस की जुबान चो भी गलत निकल सकता है, मगर ना मेरे रब का कुरान झूठा हो सकता है, ना मुस्तफा का फरमान झूठा हो सकता है। रब का कुरान भी सच्चा, मेरे मुस्तफा का फरमान भी सच्चा। कायनात इधर तो इधर हो सकती है, निजाम धर्म बरम हो सकता है कायनात का। सूरज मशरक की बजाय मगरब चो तलू कर सकता है, जमीन फट सकती है, आसमान टूट सकता है, पर ना बात खुदा की गलत हो सकती है, ना मेरे मुस्तफा की गलत हो। रब्बे कायनात ने 2 जलसे कीते ने खास। एक जलसे विच मैं भी सां, तुसी भी सो। सिर्फ मेरे नाल नाल ना घबरा ना जाना भी है कि कहंदे ने, तुसी भी सो, असी सारे सां। एक जलसे च असी सारे सां। असां रब्बे कायनात दा खिताब सुनिया आलमे अरवाह विच, लेकिन असी भुल चुके हैं। रब्बे कायनात ने सानू पुछया सी, अलस्तु बिरब्बिकुम, क्या मैं तुहाडा रब नहीं? साडे नाल सवाल कीता रब ने, ते असां जवाब दिता, कालू बला, हाँ या अल्लाह तू साडा रब है, असी मन्निया। ये जलसा सी तौहीद दा। ये रब्बे कायनात ने सारे बुलाया, सारे आए, जितनी नस्लें इंसानी आदम अलैहिस्सलाम दी जितनी औलाद सारी आई। रब ने तौहीद का जलसा किया, अपनी तौहीद दे पूछया मैं तुहाडा रब नहीं? असां कहा या अल्लाह तू साडा रब है, हाँ विच असां जवाब दिता। ये रब ने सारियां नूं बुलाया। हुण जलसा किया महबूब दी आमद दा, दूसरा जलसा, उहदे विच सारियां नूं नहीं बुलाया। अज तुसीं ना झगड़िया करो कि जी फलाने ने दावत दी आया नहीं, फलाने नूं क्या आया नहीं। असी एवं लोगों असी क्यों झगड़ते फिरिए, फलाने तू खुशी नहीं करता, तू खुशी नहीं करता। वो सारे थोड़ी करनी, खुशी वो करता जिदे घर खुशी आवे, जिदे ते एहसान होवे। रब ने तो 14 सदियां पहले नखेड़ कढ़ दिते ने, हुण सानू कुरान की समझ ना आवे, फरमाने मुस्तफा की समझ ना आए, कसूर साडा है। रब्बे कायनात ने जिथे महबूब नूं भेजण दी बात कीती है ना, फरमाया प्यारे हबीब तुहानू सारियां वास्ते अपना रसूल बना के भेज दिता है। कुल या युहन्नास इन्नी रसूलुल्लाह इलैकुम जमीआ, कुरान की आयत गवाह है। फरमा महबूब ऐलान कर दियो कि मैं तुहाडे सारियां वल अल्लाह दा रसूल बन के आया। और अपनी जुबान अक़दस नाल फरमाया उरसिलतु इलल खल्क़ि काफ़ा, कि मैं हर उस चीज़ वल रब दा रसूल बन के आया जिस चीज़ नूं रब ने पैदा कर दिता है। यानी जिस जिस चीज़ दा रब रब है, हर उस चीज़ वास्ते मैं मुस्तफा रब दा रसूल बन के आया। भेजन की वारी आई, फरमा सारे वास्ते रसूल। रहमत की वारी आई, महबूब की रहमत की वारी आई, फरमा वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन, दुआ जहाना वास्ते महबूब रहमत बना के भेजे। भेजन की वारी आई सारियां दा रसूल, रहमत की वारी आई सारियां वास्ते रहमत। लेकिन जो वारी आई एहसान दी, फरमाया लक़द मन्नल्लाहु अलल मोमिनीन इज़ बअसा फ़ीहिम रसूला, फरमाया असां एहसान कीता मोमिना ते। भेजन वारी आई सारियां वास्ते रसूल, रहमत की वारी आई सारियां वास्ते रहमत। जो वारी आई एहसान दी, फरमाया असां मोमिना ते कीता है। एहसान मोमिना ते होया है, लिहाजा जिदे ते एहसान होया होवे, जिन्हों नेमत मिली होवे, जिदे ते रब ने एहसान कीता है, खुशी भी ते उन्हें ही करनी है ना। ते मिलाद दी महफल विच हर कोई आ नहीं सकता, क्योंकि रब ने सारियां नूं बुलाया ही नहीं, उत्थे खासा नूं बुलाया, आमा नूं ते सद्दिया ही नहीं। महबूब की महफिल को महबूब ही सजाते हैं, आते हैं वही जिनको सरकार बुलाते हैं। जश्न ईद मिलादुन नबी, आमदे मुस्तफा, आमदे मुस्तफा, सरकार की आमद, मदनी की आमद, हक्की की आमद, आमदे मुस्तफा। कुरान ने तो बड़े उकदे हल कर दिते। अज असी सरकार का जिक्र करके महफिल मिलाद सजा के, जिक्र मुस्तफा की महफिल सजा के, असी ये ना सोचिए असी सरकार का जिक्र बुलंद कर रहे हैं। असां की बुलंद करना है?
سرکار دا ذکر تو میرے رب نے خود بلند کیتا ہے. ورفعنا لک ذکرک فرما کے محبوب اساں تواڈے ذکر نو بلند کیتا ہے. اور یہ ذکر ادو سی جدوں اسی نہیں ساں, ادو بھی آیا سی, یہ ماضی دا سی گا کہ اساں بلند کر دیتا ہے تواڈے واسطے تواڈا ذکر ہم نے بلند کر دیا آپ کے لیے, آپ کے ذکر کو. تو لہذا محبوب دا ذکر تے ادو بھی بلند سی جدوں اسی نہیں ساں, تے جدوں اسی نہیں ہوواں گے ادوں بھی بلند ہوئے گا, کیونکہ یہ تے ذکر رب نے بلند کر دیتا ہے. اس واسطے تڑپے سن میرے امام اہل سنت اعلی حضرت عظیم المرتبت علم و فضل دے آفتاب, زہد و تقوی دے بدر منیر, سیاست صادقہ دے گوہر نایاب, تحریک عشق رسالت دے قافلہ سالار, دنیا اسلام دے مایا ناز سکالر, امام عاشقاں, مترجم کنز الایمان, مصنف کتب کثیرہ, حضرت علامہ الشاہ المفتی الحافظ القاری امام احمد رضا فاضل بریلوی رحمت اللہ علیہ. عشق و محبت, عشق و محبت, اعلیٰ حضرت, اعلیٰ حضرت, عشق و محبت, عشق و محبت, اعلیٰ حضرت, اعلیٰ حضرت, عشق و محبت, عشق و محبت, اعلیٰ حضرت, اعلیٰ حضرت. آپ اس دی ترجمانی کر گے ورفعنا لک ذکرک کا ہے سایہ تجھ پر, ذکر اونچا ہے بول ہے بالا تیرا, مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدھا تیرے, نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا. اے دیتے سائم چشتی نے آکھیا ارے سج گئے آپ کی محفل کو سجانے والے, سونے محبوب کا میلاد منانے والے. اور کتنا سچا ہے یہ قول رضا کا سائم, مٹ گئے آپ کا اذکار مٹانے والے, مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدھا تیرے, نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا. کیونکہ ورفعنا لک ذکرک کا ہے سایہ تجھ پر, ذکر اونچا ہے اور بول ہے بالا تیرا. جدوں کچھ بھی نہیں سی سرکار دا ذکر تے ادوں بھی ہو رہا سی. کیوں؟ انہاں چیزاں نو رب کائنات نے اپنے ذمہ کرم تے لے لیا. محبوب دا ذکر بھی رب نے اپنے ذمہ کرم تے لے لیا ہے, مخلوق دا محتاج نہیں کیتا کہ اسی ذکر کران گے تے محبوب دا ذکر ہوئے گا. بلکہ مفسرین نے ایک بڑا پیارا نکتہ لکھیا ہے کہ اسی جدوں سرکار دا ذکر کرنے ہیں تے اس ذکر دی برکت نال رب سانو بلند کر دیندا ہے, محبوب دا ذکر تے بلندی ہے. تے جدوں اسی ہے نہیں سا ذکر ادوں بھی ہو رہا سی. اے دے تے تڑپیا ناظم چشتی سونی گل کر گیا, ذکر نبی دا ادوں او جدوں کوئی انسان بھی نہیں سی, اور نہ سورج نہ چند ستارے, اے زمین اسمان میں نہیں سی, لوح قلم تے عرشی نہ کرسی, اجے کون و مکان میں نہیں سی, آزم آدم تے حوا والا وہ اجے نام و نشان بھی نہیں. ورفعنا لک ذکرک, رب نے اپنے محبوب دا ذکر بلند کر دے. تو دوسرا جڑا جلسہ خالق کائنات نے کیتا, میں اپنی بات تے واپس آنا, دوسرا جڑا جلسہ کیتا وہ جلسہ میلاد. قرآن دے اندر ذکر موجود ہے. جلسہ میلاد دا مطلب ہے آمد دا تذکرہ کرنا, آمد دا تذکرہ کرنا. رب کائنات نے اس محفل پاک یعنی میلاد دی محفل پاک میں پاکاں نو بلایا, خاصاں نو بلایا, اپنے پیاریاں نو بلایا, نبیاں نو بلایا, رسولاں نو بلایا, تے محبوب دی آمد دا تذکرہ کی. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ, پکے وعدے لے رب کائنات. ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا
وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. فرمایا نبیو پکا وعدہ کرو میرے نال، میں تانوں کتاب دیتی ہوئے، حکمت دیتی ہوئے، نبوتاں رسالتاں دے کے تانوں اپنی اپنی امتاں وال بھیجیا ہوئے، پھر میرا عظمت والا رسول آ جائے. سرکار دی آمد دا تذکرہ ہی ملا دے. فرمایا پھر میرا عظمت والا رسول آ جائے، او دی تصدیق بھی کرنی جے تے او دے تے ایمان بھی لے ہونا جے تے مدد بھی کرنی جے. اس میرے رسول تے ایمان بھی لے ہونا تے مدد بھی کرنا. سوال ہے کہ رب کائنات نو تے پتہ سی کہ میرے محبوب نے سب تو آخر چ جانا ہے. اس حبیب نو تے میں ختم نبوت دا تاجدار بنا کے بھیجنا ہے. اے دے بعد تے ہور آنا کوئی نہیں. تے اے سارے نبی تے رسول تے پہلے جا چکے ہونگے تے پھر اے فرمانا رب کائنات دا کہ ایمان بھی لے ہونا تے مدد بھی کرنا. معلوم ہویا میرا رب دسنا چاہتا ہے میرے نبی اپنے مزار پر انوار وچ بھی ہومن تے چاند تے مدد کر سکتے. ساڈا عقیدہ کوئی اج دا نہیں، 1400 سال بعد وچ نہیں بنایا. الحمدللہ ساڈا عقیدہ قرآن و حدیث ہے. رب کائنات نے اشارہ دیتا ہے نبیاں نو کہہ کے کہ جدوں میرا رسول آوے یقیناً رب نو تے پتہ سب تو آخر وچ جانا ہے اس رسول نے. تے میرا رسول آوے تے ایمان بھی لے ہونا تے مدد بھی کرنا. معلوم ہویا رب دسنا چاہتا ہے مزارات پر انوار وچ بھی نبی ہومن تے مدد کر سکتے. ساڈے تے ولی مدد کر سکتے نے، ساڈے تے ولی مدد کر سکتے نے. نبیاں دا تو مقام ہی بلند ہے کہ حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ سن 65 دی جنگ وچ مدد نہیں سی کیتی. اے انڈیا دے پائلٹ جڑے سن انہاں دے بیان سن کہ سبز جھولیاں والے بزرگ اساں ویکھے نے کہ اسی بمب سٹ دے ساں راوی دے دریا راوی دے پل تے بمب سٹنا چاہتے سن تاکہ رابطے منقطع ہو جان، لاہور دے نال تسلسل ختم ہو جائے، رابطہ کٹ جائے. تے سبز چولے والا ایک بزرگ سی جڑا ساڈا بمب پھڑ لیندا سی. تحقیق کیتیاں پتہ چلیا وہ کون سی؟ حضرت داتا علی حجویری سی. ساڈے تے ولی مدد کر دے نے تے امام الانبیاء دی تے پھر شان ہی بڑی، نبیاں دے تے مقام ہی بڑے نے، رسولاں دیاں تے عظمتاں ہی بڑیاں نے. لہذا رب کائنات نے ایک جلسہ کیتا اپنی توحید دا اور دوسرا جلسہ کیتا اپنے محبوب دی ولادت تے آمد دا. تے رب نے اپنی شایہ نے شان اس کائنات نو سجایا تے پھر اپنا محبوب بھیجیا. رحمت دا تاج پا کے آقا کریم صلی اللہ علیہ وسلم ساڈے ول آئے. صدقے جائیے ایک رب والو محبوب دا ساڈے ول آنا، رب والو محبوب ساڈے ول آئے تے میلاد بن گیا. جدوں ساڈے والوں بن سور کے رب دی طرف گئے تے معراج بن گیا. ساڈے آقا دا میلاد بھی بے مثل ہے، ساڈے آقا دی معراج بھی بے مثل ہے. حضرات محترم، میں جو آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا، میں دور نہ نکل جاواں. میں جتنا کہ صحاب لایا سی اونی تقریر میری ہو گئی ہے. میں ہن سمیٹ کے گل نوں پاسے لانا وا کیونکہ گلاں ختم نہیں ہونیاں. میں گجراں والے جا کے بھی خطاب کرنا ہے تو اس واسطے میں بات نوں سمیٹن دی کوشش کرنا. خالق کائنات نے اپنے پیارے محبوب علیہ السلام نو بھیجیا. او دے مختلف انداز قرآن مجید فرقان حمید دے اندر بیان فرمائے نے. رب کائنات نے محبوب نو بھیجن دے کتے ارسل نال ذکر کیتا ہے، کتے جاء نال ذکر کیتا ہے، کتے بعث نال ذکر کیتا ہے. قرآن دے اندر مختلف طریقے نال رب کائنات هو الذی بعث فی الامیین رسولا منہم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. کتے بعث نال ذکر فرمایا، کتے جاء نال ذکر فرمایا. قد جاءکم من اللہ نور، قد جاءکم من اللہ نور، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اور کتے ارسل نال ذکر فرمایا. تیسرا طریقہ رب کائنات دا ذکر فرمان دا ارسل. ارسل یرسل ارسال، میں نے آپ کو خط ارسال کیا یعنی کہ بھیجا. هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق. فرمایا خالق کائنات نے کہ رب دی ذات و ذات ہے جس نے اپنا رسول دین حق دے کے تواڈے ول بھیجا، ہدایت دے کے تواڈے ول بھیجیا. رب دی طرفوں میرے محبوب خالی نہیں آئے.
ہدایت لے کے آئے, دین حق لے کے آئے, اور فرمایا جو دین حق دیکھ کے پیارے اساں تو انہوں بھیجے ہے نا لیظہرہ علی الدین کلہ. فرمایا ساڈا منشا ہے وے, ساڈی مرضی ہے وے, ساڈی چاہت ہے وے کہ اے جڑا دین حق تو انہوں دیتا ہے انہوں اسی سارے دینہ تے غالب کر دئیے. سارے دینہ تے بولو بولو سارے دینہ تے. اے جملے ذرا اچھی آکھنے نے انشاءاللہ دین غالب ہون والا ہے, رب دا وعدہ پورا ہون والا ہے, کیونکہ رب اپنے وعدے دے خلاف, رب اپنی بات دے خلاف لیقضی اللہ امرا کان مفعولا. اللہ جڑا فیصلہ فرما لیندہ ہے ہو کے رہندہ ہے. ساڑھے علامہ صاحب اج جیل چنے انشاءاللہ اور نکلن گے جیلہ چ اے جان گے, ہمیشہ جیلہ چ رہن گے. میرے رب دیاں قدرتاں تے طاقتاں دا انہاں نوں پتہ نہیں, نمرود ورگے چلے گئے, فرعون ورگے چلے گئے. وہ اگر چاہے قطرے کو دریا کر دے, اس کی قدرت ہے ایک ذرے کو صحرا کر دے. اپنے الطاف کریمانہ سے وہ چاہے اگر ایک کن کہہ کے وہ کونین کو پیدا. کلام جنہیں بھی لکھے ہے سونا لکھے ہے, جے توجہ نال سنو تے میں آگے بھی پڑھا. جی میں تسی سستی نال بیٹھے ہو, دل نہیں کر رہا ایڈا سونا کلام پڑھن نو. وہ اگر چاہے قطرے کو سمندر کر دے, وہ اگر چاہے یتیموں کو پیغمبر کر دے, وہ اگر چاہے غلاموں کو سکندر کر دے, وہ اگر چاہے وزیروں کو بھی اندر, وہ اگر چاہے وزیروں کو بھی. یہ جڑا کہندہ نا کبرانا نہیں, انشاءاللہ انہیں ہی کبرائے گا. وہ اگر چاہے وزیروں کو بھی اندر. اے میرے رب دی شان ہے تے میرے رب دا وعدہ ہے. پیارے محبوب جڑا دین حق توانوں دے کے پیجیا ہے, انہوں ساریاں دیناں تے غالب کرانگے انشاءاللہ. امیر المجاہدین دی گل پوری ہون والی, اے دین تخت تے آ کے رہے گا. حکومت اپنے اوچھے ہتھ کنڈے استعمال کر دیئے تے کر دی روے. معلوم ہویا انہاں دا ایک کرنا, معلوم ہویا او لبیک والیاں کولوں خائف ہو چکے نے, او اندروں مر چکے نے. انہاں کولوں تے ساڑھے ایک 26 سالہ جوان دا مقابلہ نے کیتا جا رہا. صرف اتحاد دی ضرورت ہے. اگر اسی کٹھے ہو جائیے, قائد ملت اسلامیہ حضرت علامہ الشاہ احمد نورانی صدیقی رحمت اللہ علیہ آپ فرماندے ہوں دے سن, سنی کٹھے ہو کے ایک جگہ تے پیشاب کر دینا تے اے سارے اس پیشاب تے روڑ جائیں. اے خائف نے مسلمانہ تے کدی دہشت گردی دے لے بلاندے نے, جی مسلمان دہشت گرد نے, اصل دی اندر ایک کبرا رہے نے. یہودی عیسائی اے یہود و نصارہ اے ڈر چکے نے. کیوں؟ دین غالب آ رہے ہے. پوری روئے زمین تے رب نے اس دین نو غالب کرنا ہے, کیونکہ میرے رب دا وعدہ ہے. حضرت علامہ شاہ احمد نورانی صدیقی فرماندے ہوں دے سن, آپ دا 2003 دے اندر وصال ہو گیا ہے,
اور آپ دا تقریباً 20 سال پرانا خطاب ہے تقریباً. آپ فرماندے سن جب ہم شروع میں امریکہ کی ریاست میں جایا کرتے تھے صرف 3 مسجدیں تھیں وہاں. 20 سال پہلے دا خطاب. تو آپ فرماندے سن اب الحمدللہ ادھر 2100 مساجد بن چکی. یہ 20 سال پہلے دی رپورٹ ہے. اور فرماتے تھے جب ہم انگلینڈ کی ریاست میں جایا کرتے تھے تقریباً 4 مسجدیں ادھر ہوتی تھیں, اب تقریباً 1900 مسجدیں بن چکی ہیں. ایک کفر جان والا ہے تو دین آن والا ہے. پرچم دین محمد ہے بلند, کفر کو گردن جھکانا آ گیا. اے جس نے کلام لکھیا ہے آقا کریم دے ملاتے ہو کلام لکھدا ہے عید نبوی کا زمانہ. انج نہیں بڑی دیر دا میں ویکھنا پیا کہ کئیاں بندیاں دے متھے تو حالے تک تیوڑی نہیں اتری. ایک کلاں دے ختم تے تقریر نہیں ہوندی پئی کہ پریشان ہو کے بیٹھے ہو. اے کسے دا ختم چیلم نہیں, اے میرے آقا دا میلاد ہے. ذرا مسکرا کے پڑھنا ہے عید نبوی کا زمانہ. تسی کلے پڑھو گے تو پھر اے نہ نہیں پڑھنا, میں نہ پڑھا. عید نبوی کا زمانہ, عید نبوی کا زمانہ آ گیا. پھر لب پہ خوشیوں کا ترانہ, لب پہ خوشیوں کا ترانہ. ہاں گونج پوے ایک واری پیار آوے لب پہ خوشیوں کا ترانہ. میں نے کہندا تواڈی آواز ہربنس پورے پل تک جائے یا تواڈی آواز جناب ادھروں مغل پورے تک جائے, لیکن کم از کم اے جناب کلونی وچ تے گونج پانی چاہیے, پتہ لگنا چاہیے. علامہ ارشد علی نقشبندی صاحب آئے ہوئے نے اور دیوانے سرکار دا پیار نال ذکر کر دینے پہ, سرکار دی آمد دے تذکرے ہو رہے نے. لب پہ خوشیوں کا ترانہ, ہر ستارے میں بری ہے روشنی, ہر کلی کو مسکرانا آ گیا. کیونکہ عید نبوی کا زمانہ, لب پہ خوشیوں کا ترانہ. مست ہے ہر ایک شے توحید سے, کیونکہ آ گیا موسم سہانا آ گیا. لب پہ خوشیوں کا کلام میں زیادہ پڑھ دیتا ہے. برال خاص ہے دی اندر جڑا میں کلام یاد آیا اپنے موقع دی مناسبت نال, او میں شعر دوبارہ پڑھنا چاہنا. پرچم دین محمد ہے بلند, کفر کو گردن جھکانا آ گیا. کفر کو گردن جھکانا. اے اچھی پیش رفت. ایڈا نعرہ لگدا لبیک یا رسول اللہ دا نعرہ جڑا ہلانا لبیک. بابا جی فرماندے ہوندے سن اے نہ سمجھنا اے نعرہ اس محفل تک کے. اے کافراں دے جڑے محلات نے نا یورپ دے اندر دے درو دیوار بھی اس نعرے نے پھڑ کے ہلا دیتے ہیں. پرچم دین محمد ہے بلند, کفر کو گردن جھکانا
آ گیا کفر کو گردن جھکانا، کفر کو گردن جھکانا۔ لو جی عید نبوی کا زمانہ۔ لو جی سپیکر تے جواب دے گیا، تہاڈے لو بھی جواب ہی لگدا ہے۔ اچھا فرمایا محبوب جڑا دین تانوں دتا ہے نا، اس دین نو اسی سارے دیناں تے غالب کران گے۔ یہ سرکار دی ختم نبوت دی دلیل بھی ہے، یہ آیت مبارکہ، یہ آیت جڑی ہے نا، جڑی میں پڑھ رہا جتھے آقا نو بھیجن دا ذکر کیتا، اتھے سرکار دی ختم نبوت دی بھی دلیل بنائی ہے کہ محبوب جیڑا دین تانوں دتا ہے، اس دین نو سارے دیناں تے غالب کران گے۔ معلوم ہویا اے دین غالب ہو جائے گا، اس دین تو بعد کسے دین دی ضرورت نہیں، اس کتاب تو بعد کسے کتاب دی ضرورت نہیں، ساڈے محبوب تو بعد کسے نبی دی ضرورت نہیں۔ لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ، تے اے جڑا دعویٰ رب نے کیتا ہے، اے دے تے فرمایا کسے دی دلیل دی کوئی ضرورت نہیں۔ وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا، اے دے تے اسی گواہ کافی ہیں۔ اللہ فرماندا میں اے دے تے گواہ ہاں، اور میری گواہی کافی ہے کہ جڑا دین حق محبوب تانوں دتا ہے، اس دین نو سارے دیناں تے اسی غالب کر دیا۔ اے دین سارے دین حق سارے دیناں تے غالب آوے گا۔ میرے آقا کریم نے اے دی تشریح اور تفسیر بیان فرما دیا، حدیث کے اندر فرمایا آقا کریم نے اپنی 5 صفتاں ذکر کیتیاں۔ میں جڑی خطبے دے اندر روایت پڑھی آیت مبارکہ دے نال، فرمایا انا محمد، فرمایا میں محمد بھی ہوں، میں بولو اے نام آوے تو سنی نو جھوم جانا چاہیے۔ فرمایا میں محمد بھی ہوں۔ لوکی آندے نے جی یہ نام سن کے انگوٹھے نہیں چومنے چاہیے، میں کہنا یہ نام ادو تک ادا ہی نہیں ہوندا جدوں تک تھلے والا ہونٹ اوپر والے ہونٹ دا بوسا نہیں لیندا۔ محمد معرف اسم الہی پڑھو، معرف اسم محمد پڑھو تو پتہ لگدا ہے راز کھولے نے بزرگاں نے۔ جدو اسی اللہ دا نام لینے اللہ کہہ کے ویکھو اندر تے ہونٹ کھل جاندے نے، ہونٹ کھل جاندے نے، تے جدو اسی کہنے محمد تے تھلے والا ہونٹ اوپر والے ہونٹ نو چوم لیندا ہے۔ بزرگ لکھ دے نے کہ رب کائنات نے اپنے محبوب دا جڑا نام رکھیا نا محمد، او دے اندر ایک حکمت ہے وے کہ تھلے والا ہونٹ اوپر والے ہونٹ نو چوم کے دس دے کہ محمد دی ذات تو ذات ہے جیڑی تھلے والے نو اوپر والے نال ملاون آئی ہے۔ کہندے جی انگوٹھے نہ چومو، اے ہونٹ خود بخود ایک دوسرے نو چوم دے نے۔ رب نام نبی وچ رکھیاں کل تسکینہ نے، پر اے نکتہ نہ سمجھیا نکتہ چینہ نے۔ رب نام نبی وچ رکھیاں کل تسکینہ نے، رب نام نبی وچ رکھیاں کل تسکینہ نے، اے نکتہ نہ سمجھیا نکتہ چینہ نے۔ جیڑے قدمی لگ گئے او خوشحال ہوئے، دو جگ دی دولت نل مالا مال ہوئے، اے او دے صدقے پایا حسن حسینہ نے، پر اے نکتہ نہ سمجھیا نکتہ چینہ نے۔ رب نام نبی وچ رکھیاں، پیار نال پڑھو گے انشاءاللہ سکون ملے گا۔ رب نام نبی وچ رکھیاں کل تسکینہ نے، اے نکتہ نہ سمجھیا نکتہ چینہ نے۔
جناب عبدل مطلب سرکار دے دادا جان جدو آقا کریم دا عقیقہ فرمایا نا 7ویں دن تے نام رکھیا برادری والے کنبہ قبیلہ سارا کٹھا سی کہنے لگے عبدل مطلب اے نام اساں پہلے کدی سنیا نہیں اے نام اساں پہلے کدی کسے نے اپنے بچے دا اے نام رکھیا ہی نہیں اسی کدی سنیا ہی نہیں آپ نے چہرہ مصطفیٰ تو پردہ ہٹا کے فرمایا تے اس طرح دا سونا تساں پہلے کدی تکیا بھی تے نہیں جے انج دا نا نہیں سنیا تے انج دا سونا بھی تے نہیں ویکھیا علامہ نبہانی نے اور دیگر کئی محققین نے یہ روایت نقل کی تھی سیدہ حلیمہ سعدیہ پاک جدو آئیں سرکار نو لین انہاں دی جدو پہلی نظر پئی نا سرکار دے چہرہ ودہا تے واقعات تو سیدہ پاک دے تفصیلی نے ظاہر ہے تفصیل چ نہیں جایا جا سکتا میں ایک آخری بات میرے ذہن چاہیے میں کراں لنگر شریف بھی تہاڈا آ گیا وہ ٹھنڈا ہی نہ ہو جائے ہیں ایک جگہ میں خطاب کرنا پیا تے انتظامیہ دا ایک بندہ میرے سامنے بیٹھا سی تے قصور میرا نہیں سی قصور بھی انہاں دا ہی سی لاہور تو باہر کتے خطاب سی تے مینوں فرمان لگے حضرت صاحب جلدی آئے نا جلدی تہاڈا خطاب شروع ہو جانا ہے اتھے نہ نقیب چھڈے تے نہ جناب نعت خان چھڈن عجیب جا ماحول بن گیا جیڑا بھی آ کے شروع کرے کہ جی حضرت صاحب بڑی دور سے آئے لاہور سے اور میں آپ کے درمیان اور علامہ صاحب کے درمیان زیادہ دیر حائل نہیں رہنا چاہتا میں تو مقامی ہوں آپ مجھے سنتے رہتے ہیں تو حضرت دور سے آئے ہیں لاہور سے تو ان کا خطاب زیادہ سننا ہے وہ جناب نقیب صاحب کو جدہ بھی اعلان کن 15-20 منٹ لائے وہ میرا اعلان کر دیا پونے گھنٹے دے سرے چڑھ گئے نعت خان صاحب آئے انہوں نے کہا بھی میں نے زیادہ تو نہیں پڑھنا کیونکہ میں تو مقامی ہوں میں تو پڑھتا رہتا ہوں آپ مجھے سنتے رہتے ہیں حضرت علامہ صاحب بڑی دور سے آئے تو ان کا خطاب زیادہ سننا ہے میں نے بچ بٹھایا تو کہتے میں نے زیادہ نہیں پڑھنا میں نے بس بابا بلے شاہ کا تھوڑا سا کلام پڑھنا ہے اس کے بعد عارف کھڑی کے تھوڑے سے شعر پڑھنے ہیں اس کے بعد ایک اردو کی نعت ہے اور اینڈ پہ ایک پنجابی نعت اور اس کے بعد ایک فرمائشی نعت ہے کیونکہ میں علامہ صاحب کے درمیان اور آپ کے درمیان زیادہ دیر حائل نہیں رہنا چاہتا وہ کوئی رات 1:45 دا ٹائم ہو گیا حائل نہ رہندیاں سردیاں دیاں رات 1 بج گئے میں تو بیٹھا ہی تھک گیا میں تو نیند آن لگ پئی خیر گل میں کرنا چاہنا کہ جدوں میں تقریر شروع کی تھی تے وہ ہن لنگر شنگر شروع ہو گیا ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری بابا جی کی فرماندے ہیں توجہ ہاں توجہ کی گل کردا ساں پیا میں حضرت تشریف لے آئے خوش آمدید کہنے ہیں جناب ساڈی جان ہاں جی ہاں حائل نہیں ہونا چاہتے تو خیر جدوں میں کہ میری واری آئی پھر وہ میں تقریر شروع کی تھی تو ادھروں جناب وہ لنگر شنگر ہاں پینا پونا شروع ہو گیا پراتاں کھڑکن لگ پئیاں ہن ایک پاسے چول ہون ایک پاسے مولوی صاحب دی تقریر ہوے سنے کون رات دا 1 بج گیا کھادا کسے بھی کچھ نہیں سی تو میں خیر اتھے پھر میں ایک جملہ بولیا میں کہا جیڑا آیا انہیں کہا جی میں آپ کے درمیان اور حضرت کے درمیان زیادہ دیر حائل نہیں رہنا چاہتا میں ہن میرے بعد ہے ہی کچھ نہیں لنگر ہی ہے میں ہی کہوں گا کہ میں آپ کے درمیان اور لنگر کے درمیان زیادہ دیر حائل نہیں رہنا چاہتا اچھا خیر ہن میں بیان تے کچھ نہ کچھ کرنا ہی سی تو وہ جڑا انتظامیہ دا ایک بندہ بیٹھا ہے سامنے وہ ہن نا آستہ جدوں میں تقریر کر رہا ہوں کدی نا اس طرح ہاتھ دوویں ہاتھ بننے جوڑے اشارہ سی ٹھیک ہے نا تے میں سمجھ رہا سا کیونکہ میں بیوقوف تے ہے نہیں سا خیر وہ خیر میں انہوں پوچھ ہی لیا مولوی عام باشد کے چپ نہ شود مولوی ہوں جڑا چپ نہ رہ سکے میں کہا جناب خیریت ہے کہندا حضور دل تے نہیں کردا تسی تقریر چھڈو دل کر رہا تقریر تے کردے رہو مگر ہن کی کریے ساڈا لنگر بھی ٹھنڈا ہو گیا تے تسی بھی ٹھنڈے تے لنگر بھی ٹھنڈا تے کام خراب ہو جانا ذرا گرم ہو کے سبحان اللہ آکھو ایک باری سیدہ پاک حلیمہ جدوں پہلی نظر ویکھیا میرے مصطفیٰ نے پہلی نظر
تو یاد رکھنا یہ جڑی پہلی نظر ہے نا یہ بڑا کمال ہوتا ہے. کسی نال نفرت ہونی ہوے تو پہلی نظر ہو جاندی ہے, کسی نال محبت ہونی ہوے تو پہلی نظر ہو جاندی ہے. یہ نظر دا کمال ہے. پہلی نظر بھی کسی نو ویکھ لو نا تو جس نال پیار ہونا ہوے, جس نال محبت ہونی ہوے. فتوحات مکیہ دے اندر حضرت شیخ محی الدین ابن عربی رحمت اللہ علیہ نے لکھیا ہے کہ عالم ارواح دے اندر جیڑیاں روحاں نے آپس میں پیار کیتا ہے نا, وہی جسم آپس میں محبت کرن لگے. تے سانو جدو کسی نال محبت ہوندی ہے نا, در حقیقت او عالم ارواح دے اندر ساڈا او تعلق اور ربط اور پیار سی. تے جدو اسی کسی اجنبی نو بھی ویکھنے ہاں تے پہلی نظر ویکھدے سانو دے نال پیار ہو جاندا ہے. او دی وجہ ہے کہ ساڈیاں روحاں نے آپس میں پیار کیتا ہے. تے کٹھیاں رہندیاں بھی کئی واری ساری زندگی لنگ جاندی ہے, کسی بندے نال محبت نہیں ہوندی. او دی وجہ کی ہے؟ انہاں روحاں نے اوتھے نفرت کیتی. تے پہلی نظر دا جڑا کمال ہے نا, پہلی نظر دا شاید دے تے محمد علی ظہوری قصوری بھی بولیا سی. ہو سکدا آپ دے کلام دے ذریعے گل تانوں جلدی سمجھ آ جائے. انہیں بھی پہلی نظر دی گل کیتی. ظہوری قصوری بول گئے, کہندے نے کیسا وہ سما ہوگا, کیسی وہ گھڑی ہوگی, جب پہلی نظر ان کے روزے پہ پڑی ہوگی, جب پہلی نظر ان کے روزے پہ وہ شیشہ غم دل سے میلانا کبھی ہوگا, تصویر محمد کی جس دل میں جڑی ہوگی, آقا سے جدا ہو کر تو کچھ بھی نہ پائے گا, پر سرکار کی نسبت سے توقیر بڑی ہوگی, جب پہلی نظر ان کے روزے پہ. آپ نے جب پہلی نظر ویکھیا نا, اور علامہ نبہانی لکھیا الفاظ لکھے دے کتاب دے اندر, فاشفقت ان اوقظہ من نومہ لحسنہ وجمالہ فدنوت منہ رویدا فوضعت یدی علی صدرہ فتبسم ضاحکا وفتح عینیہ لینظر الی فخرج من عینیہ نور حتی دخل خلال السماء. کتاب چو الفاظ پڑھیں ظاہر تانوں سمجھ نہیں آئی نا, عربی کلام ہے تو ایڈوانس سبحان اللہ کو انشاءاللہ ترجمہ سنو گے مزہ آئے گا. سیدہ پاک جی تو پہلی نظر ساڑھے آقا کریم تے پہنی ہے نا, سفید رنگ دے انہی کپڑے سرکار لیٹے. تے آپ نے جو پہلی نظر ویکھیا تے جسم تے کپ کپی تاری ہو گئی, جسم کمبن لگ پیا کہ ایڈا سونا بچہ. ایسا حسن پہلے کدی ویکھیا ہی نہیں سی کسے بچے دا. سیدہ پاک آمنہ رضی اللہ تعالی عنہا آپ اندروں تشریف لے آئیاں ویکھیا تے سیدہ پاک حلیمہ کھڑیاں کمب رہیاں. پوچھیا کی گل ہے؟ کہنے لگے ایڈا سونا بچہ تے میں کدی اپنے پنڈ چ ویکھیا ہی نہیں. تے سیدہ پاک آمنہ سیرت نگار لکھ دے نے بڑی سادگی نال گل نوں اگے چلاندیاں نے, فرماندیاں نے سیدہ پاک آمنہ حلیمہ نو کہ حلیمہ تیرا تے چھوٹا جہا ایک پنڈ ہے, یعنی مکہ پاک تو اگر سفر کریے طائف دی طرف, طائف تو 9 کلومیٹر پہلے سڑک مڑ دی ہے, اگے بھی 9 کلومیٹر سفر ہے جتھے قبیلہ بنو سعد آباد ہے. تے آپ نے فرمایا تیرا تے چھوٹا جہا پنڈ ہے, چھوٹا جہا اتھے قبیلہ آباد ہے, تو اپنے پنڈ ایڈا سونا کتھوں ویکھنا سی؟ میں تے اپنے شہزادے ورگا پورے مکے شہر وچ نہیں ویکھیا. جناب عبد المطلب سرکار دے دادا جان سینج بیٹھے کو کام کر رہے سن, بڑی سادگی نال جدو گلاں انہاں دیاں کردیاں ویکھیا نا آپ نے, تے آپ قریب تشریف لے آئے. فرمایا حلیمہ گل تمہیں بڑی عجیب کیتی ہے. تے فرمایا آمنہ پاک میری پیاری شہزادی گل تمہیں سن کے بڑا عجیب جا جواب دے دیتا ہے. حلیمہ کہندی میں اپنے پنڈ وچ نہیں ویکھیا. آمنہ پاک تسی کہندی ہو کہ میں مکے شہر وچ نہیں ویکھیا.
تے سیدہ پاک آمنہ تو کدی مکے تو بار بار گئی بھی تے نہیں نا. میرے کولوں پوچھو ہاں, میں حبشے دی سرزمین ویکھی, میں ایران دی سلطنت ویکھی, میں روم دیاں منڈیاں تک سفر کیتا ہے. ایڈا سونا تے میں ایڈے ملکاں چ نہیں ویکھیا. گل ایتھے ویسے ختم ہو گئی ہے کیونکہ تیناں شخصیات دا آپس میں تذکرہ ہو رہا سی تے گل تے ایتھے مک گئی. لیکن اگے میرے ذہن چ ایک گل ہے, اگر توجہ ہوگی تو میں کراں کہ جدو جناب عبد المطلب سرکار دے دادا جان نے گل کیتی ہوئے گی نا تے حضرت جبریل امین آئے ہوں گے, فرمایا ہوئے گا میرے حبیب دے دادا جان گل تساں بھی تے بڑی عجیب کر دیتی ہے. جی حلیمہ نے گل بڑی سادی جی کیتی ہے تے سیدہ پاک آمنہ بھی جواب بڑا سادہ جا دیتا ہے تے گل تے تساں بھی بڑی عجیب کیتی ہے نا. تسی 2-4 ملک ہی ویکھے دے نا, تسی کیڑا بہت زیادہ پھرے ہو. میرے کولوں پوچھو ہاں, کلبتو مشارق الارض و مغاربہا فلم ارى رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم. میں مشرق پھریا, میں مغرب پھریا, میں شمال پھریا, میں جنوب پھریا, میں یمین پھریا, میں یسار پھریا, میں فوق پھریا, میں تحت پھریا. کائنات دا چپا چپا میں ویکھیا ہے, ایڈا سونا تے میں بھی نہیں ویکھیا. تے قدرت نے بھی پکاریا ہوئے گا جبریل گل تے تمہیں بڑی عجیب جی کر چھڑی ہے. جی حلیمہ نے گل عجیب کیتی ہے تے سیدہ آمنہ نے بھی عجیب کیتی ہے تے پھر حضور دے دادا جان نے بھی عجیب کیتی ہے تے جبریل گل تے تمہیں بڑی عجیب کیتی ہے نا. قدرت نے پکاریا ہوئے گا جبریل چپ ہو جاؤ, مقام ادب ہے. تو کہنا میں مشرق و مغرب شمال و جنوب کائنات پھریے, ایڈا سونا میں بھی نہیں ویکھیا. فرمایا تسی سارے ایڈا سونا دے تاں ویکھو جیسی ایڈا سونا ہور کوئی بنایا ہو. اس طرح ہن ایتھے سوال پیدا ہوندا ہے کہ جڑیاں انہاں شخصیات نے گلاں کیتیاں نے اس کیفیت نو کوئی بیان کر سکتا ہے اپنے الفاظ دے اندر؟ میں کہنا کہ اس کیفیت نو صرف ساڈے بابیاں نے بیان کیتا ہے. تاں اسی کہنے ہیں سنیاں دے بابیاں کول آؤ تانوں پتہ چلے حسن مصطفیٰ کی, عظمت مصطفیٰ کی ہے, شان مصطفیٰ کی ہے, مقام مصطفیٰ کی ہے. انہاں کولوں کی پتہ لگنا معاذ اللہ جڑے کہندے نے ساڈے ورگا ہی ہے. اسی سہارا لینے ہیں پیر میرے علی شاہ تاجدار گولڑا دا, انہاں نے اس کیفیت نو بیان کیتا ہے. مکھ چند بدر شاہ شانی متھے چمکے لاٹ نورانی, متھے چمکے لاٹ نورانی, کالی زلف تے اکھ مستانی, مخمور اکھی ہن مدبریاں. پھر ویکھ کے کہندے ہونگے اس صورت نو میں جانا آکھاں کے جانے, اے سچ آکھاں تے رب دی شان آکھاں, جس شان تو شان سب بنیاں, جس شان تو تے آخر کہہ گئے سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما. اے تے شانی بڑی بلندے, کتھے میرے علی کتھے تیری سنا, کتھے میرے علی کتھے مشتاق اکھیں کتھے. حضرات میں معذرت چاہنا گلاں چو گل نکل دی ہے, مینوں بھی نہیں سی اندازہ کہ میں اس طرح دے تھکے مجمع سے جدو شروع کیتا سی کہ اینی تقریر ہو جائے گی. کچھ دوست نال آندے گئے, ملدے گئے, ماحول بندا گیا. بہرحال یہ محفل پاک دی مقبولیت دی دلیل ہوندی ہے کہ جتھے ایک روحانیت پیدا ہو جائے, روحانیت پیدا ہو جائے, ماحول بن جائے تو سمجھ لو کہ گنبد خضرا والے نے قبول کر لیا. تو یقیناً یہ موضوع نہ ختم ہونے والے نے, سونے دی گل بات نہ مکے.
کریے ذکر تے پھر ساری رات ہی نہ مکے، سجدے کر کر میں تینوں ویکھاں تے ساری عمر رکعت ہی نہ مکے، کیونکہ سرمایہ جاں ہیں شہ ابرار کی باتیں، کس درجہ سکون دیتی ہیں سرکار کی باتیں۔ جی تو چاہتا ہے ہر آن کرے ذکر پیغمبر، ہوتی رہیں کونین کے سردار کی باتیں۔ عجب دستور زبان بندی ہے تیری محفل میں، یہاں تو بات کرنے کو ترستی ہے زبان میری۔ ارباب نظر کو کوئی ایسا نہ ملے گا، بندے تو مل جائیں گے مگر مولا نہ ملے گا۔ تاریخ اگر ڈھونڈے گی ثانی یہ محمد، ثانی تو بڑی دور ہے سایہ نہ ملے گا۔ زندگیاں ختم ہوئیں قلم ٹوٹ گئے، تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا۔ تقریباً 1.25 تو 1.5 گھنٹہ خطاب ہویا ہے۔ میں جدوں آیا سا میں بندے گنے سن، 20 بندے بیٹھے سن، تو میری سوچ سی کہ 20 منٹ تقریر، ایک بندے دے واسطے 1 منٹ کافی ہے، تو 20 منٹ میکسیمم آدھا گھنٹہ خطاب کرن دا میرا موڈ سی۔ بہرحال تسی اپنی محبت دا اظہار کیتا اور آقا کریم دی محفل پاک نو سجایا، دامے درمے قدمے سکھنے، جس دوست نے بھی جس طرح حصہ لیا اللہ اپنی بارگاہ چ قبول فرمائے۔ خالق کائنات ساڑی اس مسجد نو آباد فرمائے، ساڑیاں تمام مساجد تمام مدارس نو اللہ آباد فرمائے، مسلک حق اہل سنت و جماعت نو نال کامل سانو وابستگی نصیب فرمائے، اور ساڑی تحریک لبیک یا رسول اللہ پاکستان نو اللہ رب العزت دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے، اور ساڑے قائد ملت اسلامیہ حضرت علامہ صاحبزادہ محمد سعد حسین رضوی صاحب دامت برکاتہم العالیہ نو اللہ رب العزت جلد از جلد باعزت رہائی نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین وما علیہ الا البلاغ المبین۔